الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا، والصلاة والسلام على رسوله أرسله إلى الخلق كافة بشيرا ونذيرا، وعلى آلہ وصحبہ اجمعین۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیک یا رحمة للعالمین وعلى آلك وصحابك يا خاتم النبيين۔ لائق تکریم و احترام معالی مرتبت معزز و محترم علماء کرام، برادران اہل سنت، انجمن غوثیہ مہریہ جنگر شریف کے اندر سالانہ اس مبارک حضرت پیر پیران میر میران محبوب سبحانی قطب ربانی قندیل نورانی فرد الافراد غوث الاغیاث سرکار محی الدین ابو محمد سید عبد القادر جیلانی الحسنی والحسینی المعروف حضور غوث العظم رضی اللہ تعالی عنہ انعقاد پذیر ہے، جس کے اندر اسی سارے حاضران جتنے احباب تشریف لے آئے ہو اللہ سب نو برکتاں عطا فرمائے۔ اللہ تعالیٰ نے بہت بڑی کرم نوازی فرمائی، سانو نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وسلم دا غلام مسلمان بنا۔ اسلام اللہ تعالیٰ دی اتنی بڑی نعمت ہے، ساڑھے فہم و شعور تو بالا تر کرم ہے جو اللہ ساڑھے تے فرمائے۔ صاحبوں کچھ نعمتانے جڑیاں پیسے دے نال نہیں مل دی ہیں، زور بازو دے نال میسر نہیں، وجاہت و عہدہ دے نال نہیں مل دی ہیں۔ اللہ کرم نوازی فرمائے تے اللہ مفتی عطا فرما چھڑتا ہے۔ جتنے احباب تشریف فرماؤ، ساڑھے جو کوئی آدمی اپنی مرضی دے نال اس وقت وچ پیدا نہیں ہوئی۔ لکھاں انسان ساڑھے تو پہلے فوت ہو چکے ہیں، لکھاں آنا ہے، اس وقت وچ اسی اپنی مرضی نال نہیں آئے۔ جتنے احباب تشریف فرماؤ، ساڑھے جو کوئی بندہ اپنے قبیلے اپنی برادری وچ اپنی مرضی نال نہیں آئے، ساڑھی مرضی۔ جتنے احباب تشریف فرماؤ، ساڑھے جو کوئی آدمی اپنی مرضی دے نال مسلمان پیدا ہون ذرا سوچ۔ اللہ تعالیٰ چاہتے حضرت آدم علیہ السلام دا حقیقی بیٹا بنا دے، اللہ تعالیٰ چاہتے زمانے نوح علیہ السلام اندر بھیج دے، اللہ تعالیٰ چاہتے موسیٰ و عیسیٰ علیہ السلام دا غلام بنا دے، کیونکہ آنا مرضی نہ نہیں۔ اللہ نہ کرے اگر تو ہندوان دے گھر پیدا ہو جائے، پیدا ہونا مرضی نہ تے نہیں۔ ساری زندگی مندران دیاں گھنٹیاں بجاندہ بتان دی پوجا کردہ واسلے جہنم ہو جاندہ تینو شعور بھی نہ ہوندہ۔ اللہ نہ کرے سکھ قوم اندر آ جاندے، ساری عمر بے حجامتے ہی مر جاندے، سنو شعور بھی نہ ہوندے۔ اللہ کسی غیر قوم پیدا کر دے،
اکثریت دے نال انسان جڑے قوم چ پیدا ہوئے مذہب چ ہوئے وہی ہوندا ہے، مگر جس تے اللہ کرم کرے وہ بدلتا ہے۔ صاحبو بات علماء دی نہیں، مت کو کہے میں عالم ہاں، قاضی ہاں، مفتی ہاں، فاضل ہاں، ڈاکٹر ہاں، سکالر ہاں، پی ایچ ڈی ہاں، ماسٹر ہاں۔ ہر مذہب میں یونیورسٹیاں، سکول، کالج موجود ہیں۔ بات علماء دی نہیں، بات اللہ تعالیٰ دے فضل دی ہے۔ اس نے ساڈے تے فضل فرمایا، بن منگیاں کملی والے مصطفیٰ دی غلامی عطا فرمائی۔ سانو بن منگیاں حضور دا غلام بنا دے، یہ او دی کرم۔ قیامت تک بھی تو اللہ دا شکر ادا کریں، کروڑواں حصہ بھی ادا نہیں کر سکتا جڑا کرم تیرے تے ہوئے۔ جناب جتنے بیٹھے ہو سلیکٹڈ ہو، چنی ہوئی ہو، دنیاوی زندگی آلہ اسلام دی برکت دینا۔ سانو چونکہ قدر نہیں، اسی مسلمانہ دے گھر پیدا ہوئے ہیں، اسلام سانو وراثت ملے ہے۔ کائنات دی مہذب ترین قوم نبی پاک دے غلام مسلمان نے، سب تو کم بیماریاں مسلمانہ وچ نے، سب تو زیادہ ونڈن والے مسلمان نے، سب تو زیادہ باہمی محبت مسلمانہ اندر ہے۔ دنیا دی مہذب ترین قوم حضور دے غلام، نظام خوراک اللہ، نظام تناسل اللہ۔ ساڑھے قرب والا ملک ہندوستان گائے پیشاب کر دی ہے، ہندو نوجوان پی رہے ہیں، سائنس کے اندھی یہ تذاب ہے، زہر یہ پی رہے ہیں۔ میرا جی ڈیسائی سابق وزیر اعظم انڈیا دا نام ہے، اپنا پیشاب خود پی جاندہ سی، یہ آندھی ریکارڈ بات ہے۔ وزیر اعظم ساڑھا بیک علاقے دا جانوراں دا چرواہا ہوئے، پیاس رہن ہلکا جو ہو جائے گا، گائے دا پیشاب نہیں کیا۔ چائنا دے اندر سب تو زیادہ بلی کھا دی جاندی، برطانیہ جو کاکروچ پاؤنڈا چ بک دا انگریز کھاندے، ساڑھا انسان نہیں کھاوے گا۔ وہ پڑھیا لکھیا کھاندہ ہے، پڑھ کیوں نہیں کھاندہ؟ وہ پڑھیا لکھیا پیشاب پیندہ ہے، پڑھ کیوں نہیں پیندہ؟ جواب کوئی ہے تین پڑھ، پر اندے کلچر دا قبلہ سونے محمد دا مدینہ بڑھیا ہویا۔ یہ رسول پاک دا غلام مسلمان ہے۔ اسلام صرف داڑھی، مسواک، امامت نماز دا نام نہیں۔ جناب جتنے بیٹھے ہو باپ والے ہو، دادے والی ہو، قبیلے برادری، کوئی اونچ نیچ نہیں، اسلام اندر قبیلے برادری والے ہیں۔ یہ نعمت یورپ وچ نہیں، جے کسی نے پتہ لگ جائے میرا باپ ہی کوئی نہیں، ہوتی زندگی کیسی گزرے گی؟ یورپ نے اندر بعد انگریزوں نے پوچھئے تیرے باپ دا نام کی ہے؟ وہ کہندا ہے میری امی دی شادی نہیں ہوئی، وہ دے بوائے فرینڈ کنہ نے 20-25۔ سکھاں دا نکاح بھی بڑا خطرناک ہوندا ہے۔ جناب جتنے ہو باپ والے ہو، دادے والے ہو، تایاں چاچیاں، قبیلے تے برادری والے ہو، اگر تیرا نسب آلی ہے، یہ بھی کملی والے مصطفیٰ دی برکت دے نال آلی۔ یہ خوبیاں بے شمار نے، چونکہ موضوع غوث پاک نہ اسی اپنی مرضی نال آئے ہیں تے نہ مرضی نال، اے بھی ذرا فکر کریا کرو، باقی دے بڑے کر دے۔ جان دا ویلا آندہ فرشتے لین آندے نے، کافر دے منہ تے تماچے مار دینے، یدربون وجوہہم وادبارہم، کہندے نے اے نفس خبیثہ نکل، ٹائم ہو گیا چلیے۔ جے میں زندہ جانور تو کھال کھچی جائے، اتنی تکلیف کافر نوں ہوندی ہے جان کو نہیں دے وقت، تے مومن کے میں جانتا ہے؟ فرمایا والناشطات نشطا، قسمیوں نہ فرشتیاں دی جڑے گانڈ کھول کے لے جائے۔ جے میں مشکیزے چو پانی دا قطرہ ٹپک دے، ایک نو مار پیندیاں لگا، ایک کرام نل گیا، رام نل کیوں گیا؟ حضور دی غلامی دی برکت دے۔ مومن دی قبر جنت دا باغ ہے، کافر دی قبر جہنم دا گڑا ہے، اے دی باغ کیوں ہے، دا گڑا کیوں ہے؟ باغ ہے حضور دی غلامی دی برکت دے نال، حضور دی غلامی دی برکت دے نال۔ آقا کریم علیہ السلام دی غلامی دی برکت دے نال۔
مومن دی قبر جنت دا باغ ہے، کافر دی گڑھ ہے دی باغ کیوں؟ حضور دی غلامی دی برکت دے نال۔ قیامت آئے گی، ہر چیز فنا ہو جائے گی، 40 سال تک سرناٹا رہے گا۔ قیامت تو بعد کتنے سال؟ سرناٹا۔ عذاب قبر بھی ختم ہو جائے، عذاب دینے والے فرشتے فوت ہو جانے، ایک اللہ تے اللہ دے محبوب دا ذکر رہنا۔ 40 سال بعد میدان محشر قائم ہوئے گا۔ آخری دن 50,000 سال دا ہونا ہے۔ یہ کسی عالم دی بات نہیں، مولوی دی حکایت نہیں، سورہ معارج شریف ہے، کانا مقدارہ 50,000 سنہ، 50,000 سال دا ایک دن ہونا ہے۔ تموی والے ذرا میرے تے شفقت کرنا، میرے ال کر کے بہ جو کوئی شیر شور آوے نا تو پھر لینا، میں ذرا گل سنانا چاہنا کیونکہ گانا والا تو پروگرام ختم ہو گیا، ٹھیک ہے؟ کچھ لوگ کہتے ہیں جی یورپ والے بڑے چنگے نے، برطانیہ والے، امریکہ والے بڑی سہولتاں نے۔ سہولت دی زندگی بڑی بھی انہوں دی گزرے 100 سال نہیں، تے جنوں 50,000 سال آدم علیہ السلام نو گزرے 10,000 سال نہیں ہویا، جنوں 50,000 سال تانبے دی طرح تپدی زمین تے کھلونا پہ گیا، رڑی تے اتھے ہو جانی۔ اگلا عذاب علیحدہ ہے، 50,000 سال دا دن حضور دے غلامہ یا مومن واسطے انج گزرنا ہے جے میں 2 رکعت نماز پڑھی، حضور دی غلامی دی برکت دینا۔ اگلا جہان اللہ دی رحمت دے نال جنت ہے، تے او دا سودا بڑا مہنگا ہی، ہن تے پلیٹ تے رکھ کے تانوں جنت دیندے تے لیندے تسی کوئی نہیں، ساڈے پڑھن والے، او دا سودا بڑا مہنگا ہی، عقیدے دی درستی، عملاں دا ذخیرہ، چنگیاں دی سنگت، تے پھر مولا دی رحمت ہوئی۔ اہل جنت جدو جنت بھی جان گے، اللہ 4 نبیوں والیاں جسمانی نعمت عطا فرمان گے۔ اے جسم جنت چ نہیں ہوے گا 5.5 فٹا قد، 6 فٹا۔ اللہ ہر جنتی نو آدم علیہ السلام دا قد عطا فرمان گے۔ خلق اللہ آدم علی صورتہ طولہ 60 ذراعا، اللہ نے آدم علیہ السلام نو 90 فٹ لمبا قد عطا فرمایا۔ ہر مرد و عورت دا قد جنت وچ 90 فٹ ہوگی، اس تو چھوٹا کوئی جنا نہیں ہوگی۔ دوسری نعمت اللہ ہر جنتی نو عیسیٰ علیہ السلام دی جوانی عطا فرمان گے۔ 30-32 سال دی عمر جڑے جسم ہوندا ہے نا، اے جنت ہوے گا، کوئی مائی جنت نہیں جانی، کوئی بڈھا جنت نہیں جائے گا، فل ینگ ہو جائیں گے۔ 30-32 سال دی عمر والا جسم ہوے گا اور اس میں تغیر نہیں آئے گا۔ جنت میں داڑھی شریف نہیں ہوگی، کسی آدمی دے بھی داڑھی نہیں ہوگی، مچھا نہیں ہوگی۔ سرکار فرمایا جردن مردن، 3 بال سر دے، ببر تے پلکاں، چوتھا بال نہیں ہوگی۔ بگراں دے بال نہیں ہونگے، زیر ناف بال نہیں ہونگے، پیشاب نہیں آئے گا، پخانہ نہیں آئے گا، کھنگار نہیں آئے گا، نک نہیں بگے گا، کسی عورت نو حیض نہیں آئے گا، نفاس نہیں آئے گا، کوئی بندہ لنگڑا لجا انہ کانا ٹھبا پہنگا ٹیرا جنت نہیں ہوتی۔ سواب عرض کیتی آقا سوما گے بھی، ایتھے تے سو لئی دے۔ فرمایا نوم و خل موت، نیند موت دی پہن، ان اہل الجنت لا یموتون، جنت موت دا تصور نہیں ہوئے، صدا جاگو گے، نیند دا سسٹم جنت میں ہوئے گا ہی نہیں۔ تیسری نعمت اللہ ہر جنتی نے یوسف علیہ السلام دا حسن عطا فرمان۔ روح کائنات تے اس وقت یوسف علیہ السلام ورگا سونا جنا کوئی نہیں۔ زنان مصر نے تکیا ہونا کہ اللہ دی قسم بشر نہیں، بشر اتنا سونا نہیں ہوتا، ان ہذا الا ملک کریم، تے فرشتہ آ گیا۔ چوتھی نعمت اللہ ہر جنتی نو کملی والے دی زبان عربی عطا فرمان کے۔ پنجابی، سراکی، پہاڑی، پشتو، سندھی، بلوچی جنت نہیں ہوگی، انگلش بھی نہیں ہوگی، فارسی بھی نہیں ہوگی، ایک کوئی زبان نبی پاک تے وچ لہن داؤد علیہ السلام داؤد علیہ السلام جو زبور پڑھ دے سن، فضا دے پرندے ٹھہر جاندے سن۔
آدم علیہ السلام دا قاد عیسیٰ علیہ السلام دی جوانی، یوسف علیہ السلام دا حسن، نبی پاک دی زبان عربی، رہنا کنی دیر ہے، کدی موت نہیں ہوتی۔ اے میری عقل تو برائے، تیری عقل دے پردے اللہ پیچھے پیچھے رکھے، مرن تک سوچدا رہے، سوچ تو برائی، کدی موت نہیں آوے۔ خیال آندا یار کنے ارب سال، بلین ٹریلین سال، فرمایا سال تاں بندے نے، جے مہینے ہون مہینے تاں بندے نے، جے دن تے رات ہوئے، جنت چ نہ دن ہونے نہ رات ہونے، اللہ سورت تے چاند نوں پھڑ کے جہنم میں سٹ دینے، سدا رہنے، ایتھے بھلیا پہ اوتھوں دا تو مسافر، او تیرا اصل مقام ہے۔ یاد رکھو نعمت ملنی اس نوں ہے جڑا کملی والے مصطفیٰ دی غلامی لے کے گئے، یا پہلی انبیاء دی لمٹ شریعت چ انہاں دی غلامی لے کے گئے ہے، تے شکر کر اللہ تینو بن منگیاں مصطفیٰ کریم دا غلام بنا چھڑے، تے جب بنا دیتا ہے تے خدا دا نہ قدر کر تھوڑی جی زندگی، کسے قبرستان بورڈ نہیں لگا حضرات اتھے بابے بابے آندے، یہ کدھر نے لکھیا، حضور دے غلام رہیے، غلام مریے، غلام اٹھیے، تے منہ زبانی نہیں صدقے جانی یا قربان جانی یا اوکھا ویلا ہوئے تے ملتان جانی یا ایویں دا غلام نہ ہو، عمل تو پتہ لگے حضور دا غلام آ رہے۔ یہ اللہ نے بہت بڑا کرم فرمایا سی نبی پاک دے غلام، سوچیا کر جے ہور کسے کونج پیدا ہوندے تے کی بڑھ۔ صاحبو ولایت دی تین قسمان، اللہ خلاق کائنات نے قرآن مجید فرمایا لا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، جڑے اللہ دے ولی نے ان کوئی کسی قسم دا خوف نہیں، ولا هم یحزنون تے حزن بنی ہو۔ لفظ ولی دے 17 معنی اس تے قریب آئے عربی لغت دے اندر، نہ ولی نو خوف ہے نہ ولی حزن والا ہے۔ اے جملہ سن کے اگے ٹورنا، خوف ہوندہ ہے مینوں کچھ نہ ہو جائے، اپنا ڈر خوف، حزن ہوندہ ہے میرے پیاریاں نو کچھ نہ ہو جائے۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ غار سور وچ نے مکے دے مشرک آ گئے رسول پاک نال نے، تے عرض کیتی آقا اگر چک کے ویکھے سانوں ویکھ لین گے، رحمت کائنات فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن، ابو بکر حسن نہ کر، ادھر قرآن مجید دا جملہ سمجھ رہے ہیں، اے نہیں فرمایا لا تخف، خوف نہ کھا، فرمایا لا تحزن، ابو بکر یہ نہیں فرمایا ابو بکر لا تخف خوف نہ کھا، صدیق اکبر ولایت دی اعلیٰ مرتبے تے فائز سن، آپ ڈرے نہیں، آپ نو حزن سی، یحزنون حزن سی میرے کملی والے نو کچھ نہ کر دینا، فرمایا ابو بکر لا تحزن حزن نہ کر جڑا میرے بارے کرنا ہے، ان اللہ معنا سی کلے نہیں اللہ بھی ساڈے نال ہے۔ خوف ہوندہ ہے اپنا تے حزن ہوندہ ہے پیاریاں دا، فرمایا جڑے اللہ دے ولی نے نہ انہاں نو کسے قسم دا خوف ہے تے نہ حزن ہے، ہین کون الذین آمنوا، فرمایا جڑے ایمان والے نے، توجہ الذین، توجہ میرا سر نہیں مارنا، دا مطلب ہوندہ ہے باہر نکل کرنے ہیں گل تے نال جڑیاں تو تقریراں کرنا، ٹھیک ہے منہ بولنے، الذین آمنوا ایمان والے نے۔ ایک سید نے اس کی تفسیر بیان فرمائی، فرمایا آمنو دے اندر 4 حرف نے، الف جمع دی علامت ہے، پہلا حرف ہے الف، الف لگدا اللہ نے، اللہ نے ایک منن والا، دوسرا حرف ہے میم، میم لگدا ہے مدنی مصطفیٰ دے نام نام اس میں، تیجا حرف ہے نون، نون لگدا ہے نبی نو جڑے رب بنائے نے کسے نو چھڈی نہ، نواں وچ گتی نہ، تے چوتھا حرف ہے واو، تے واو لگدا ہے ولی نو۔ صحابہ بھی اتم درجے دے ولی نے، اہل بیت بھی اتم درجے دے ولی نے، تے باقی بھی ولی نے، اللہ نے ایک من نبی پاک دا غلام ہو جا، ختم نبوت والا عقیدہ من ہر ولی دا غلام ہو جا، اللہ تینوں کہندے نے آمنو،
فرمایا ولی او الذین آمنو جڑا ایمان والا ہو وکانو یتقون ماضی استمراری ہے سدا متقی ہوے تقوی والا ہوے اے ولی نے لہم البشرا فی الحیات الدنیا دنیا وچ بھی خوشخبری آخرت وچ بھی خوشخبری ولی دیاں تین قسماں جو کہ بڑا شارٹ کٹ جا رہے ہیں سب تو پہلے وہبی ولی علماء نو وہبی کہندے نے تے پنجابی وچ کہہ لو ماں دی ککھ دا ولی نبی عبادت دے نال نبی نہیں بنے عدم تو وجود وچ آئے اللہ نبوت دے تاج انہاں دے سراں تے رکھ دتے اس طرح ولی دی قسم ہے اجے عدم تو وجود وچ آئے نے اللہ انہاں نو اپنا ولی بنا لیا مادری ولی ماں دی ککھ دا ولی وہبی ولی علماء دی اصطلاح نظری ولی نظر لگ جاندی بری نظر لگے طبیعت اثر ہوندا بخار چڑھ جاندا عشق والے دی نظر لگے طبیعت محبت آ جاتا حدیث شریف چ آیا کہ سپ دی نظر لگ جائے بندہ انا ہو جاتا ایک سپ دی نظر حملہ نو دیکھ لے حمل ساکت ہو جاتا نظر بسا کا جادو تو بھی زیادہ تاثیر کر دی ہے نظر لگ جائے بندہ انا ہو جائے نظر لگ جائے حمل گر جائے نظر لگ جائے طبیعت بخار آ جائے نظر لگ جائے خشی پہ جائے تے جے بری نظر لگے تے طبیعت وچ ملال آوے حسن آوے تباہی آوے جے پیر سیال دی نظر لگے تاجدار گھوڑا بندا شیر ربانی دی نظر لگے تے کیلیاں والا بندا ہے اللہ دے ولی دی نظر لگے نظر دے نال ہی بندہ ولی کامل بن جاتا اسے واسطے کہنے یا رسول اللہ انظر حالا سونا نظر کرم فرمانا ایک موضوع بن سکتا ہے تیجا ولی ہے قصبی ولی صحیح العقیدہ سلسلے والا ہوئے جدو اللہ اللہ کردہ ہے نا دنیا ستی ہوندی ہو نفلی بات پڑھتا ہے اللہ فرمان جبریل اور جڑا فلاں ہے نا میں ان دے نال محبت کرنا تے تو بھی کر جبریل کر دے نے جبریل اسمانہ تے کھلو کے آندے نا اسمانہ والے ہو فلاں اور اللہ محبت کردہ ہے تسی بھی کرو اللہ پھر لوکاں نو کہ میں فرمایا مومنہ دے دلاں وچ میں انہاں دی محبت پیدا کر چھڑنا وہبی ولی نظری ولی قصبی ولی جنہاں دی اساں گل کرنے آئے وہبی ولی نے پیر پیرا میر میرا سرکار محی الدین آپ دی کنیت ابو محمد لقب محی الدین غلطے محی الدین دین نو زندہ کرنے والا نام عبد القادر الحسنی الحسینی علاقہ گیلان آج کل بقیدہ صوبہ ایران فارسی چ گاف تے عربی وچ جیم فارسی اندر گیلانی عربی وچ جیلانی علاقہ 21 حضور کو صلی رضی اللہ تعالی دی عمر مبارک ہوئی ہے 90 سال کتنی 90 سال والد مجدی دی طرفوں والد گرامی دی طرفوں حضرت امام حسن مجتبی دے شہزادے نے اما جان دی طرفوں شہ کربلا دے شہزادے نے دو میں طرف سید نے اے سچا تے اچا سید ہے نانکی ٹیری بھی سید تے دادکے بھی سید تے ولایت وچ بھی اللہ اچا مقام عطا فرمایا داتا صاحب سرکار دے وصال تو 7 سال بعد آپ پیدا ہوئے داتا صاحب لاہور والی سرکار دا وصال ہو گیا 463 وچ 470 وچ غوث پاک دی ولادت 90 سال آپ دی عمر مبارک داتا صاحب دے پیر حضرت سرکار جنید بغدادی پاک مراقبہ وچ اکھاں دل دیاں کھلیاں نے عرشاں دیاں گلاں ویکھدے پئے فوراً اٹھے فرمایا میرے سار اکھاں تے میرے سار حضور کی فرما رہے ہو فرمایا اٹھے کلان ہو رہے ہیں میرے تو اتنی دیر بعد ایک بغداد میں جڑا آوے گا جس کا نام عبد القادر ہو اس تا قدم ولیاں دی گردن تے ہوئے گا تے شان اللہ دے وے سڑی دا نہیں منی دا تے میں کیا جنیاں جنو رب شان دیتی ہے ہونی میرے سیر اکھاں تے جنید بغدادی پاک نے دسیا گیا کہ بغداد والے شہنشاہ آن والے
والد گرامی دی کنیت ہے ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ، امام علی مقام دے شہزادہ، روزہ رکھیا ہوئے صائم الدہر نے تے نہر دے کنارے کنارے جا رہے نے، سیب آ رہے رڑدا شرعی مسئلہ ہے، دیکھو آلو گوبھی وغیرہ ایویں دی چیز ہوئے اٹھا لے مباح ہے، کیونکہ اتنی قیمتی نہیں، نہ اٹھاؤ گے گل جائے گی۔ سیب اٹھایا، روزہ افطار کر لیا، خیال آیا ابو صالح جے دے بارے پوچھ ہو گئی تیرا کی بنے گا، چل اس دی معافی لے، برلبے نہر چل پے اگے حضور غوث العظم دے نانا جان دا باغ، باغ دے اندر نے حاضر ہوئے، جناب تہاڈا باغ ہے، میں سیب کھا بیٹھا تے معافی لین آیا، انہاں وی تکیا جڑا جنا کون سیب دیاں معافیاں لیندا، جڑا آیا ہے ایویں ہی نہیں، باطنی نگاہ نال ویکھیا جنا کامل سی، فرمایا جنیا معافی دیاں گے کم کر، اللہ اکبر، یہ بھی سید ہے، یہ بھی سید ہے۔ تو یاد رکھنا ہن موجودہ جو غوث پاک دا کانفرنس تے رکھی ہے، انہاں دی زندگی بھی عمل کرنا ہے۔ یاد رکھی ماپے اتنے آلہ ہون، پتر بھی آلہ پیدا ہوندے ہن حرام جے نو لبدا نہیں، او دے واسطے ہی نہیں تے کھا کھو جاندے۔ فرمایا بچیا میری بیٹی ہے جڑی معذور ہے، نکاح قبول کر، نہ کیا ٹھیک ہے دنیا چوں تے گزر جاواں گے، آخرت تے ٹھیک ہو جائے۔ حضرت ام الخیر فاطمہ نے نکاح ہوئے، انہوں نے دسیا سی لتاں چوں معذور ہے، ہتھاں چوں معذور ہے، اکھاں چوں معذور ہے، جدو قریب گئے فرمایا پتر یہ معذوری سی میری بیٹی نے اج تک غیر محرم وال نظر بد نال نہیں دیکھیا، غیر محرم وال برا حق بڑھایا نہیں، غیر محرم وال اس تک قدم چل کے نہیں گیا۔ یہ تھک صاحب جملہ لکھیا انہاں کہ لوگو جڑی سرنگی دی کیا تے مست ہون والی تھی ہے، جڑی پاپ سنگر تے لطف اندوز ہون والی ہے، موسیقی جدی روح دی غذا ہے، او دے وچوں کدی موسیٰ بن نصیر نہیں پیدا ہونا، تارک بن زیاد دی امی نہیں بننی، علم الدین نہیں پیدا ہونا، صلاح الدین ایوبی نہیں پیدا ہونا، ان دے وچوں فنکار تے کنجر تے عیاش جنم لے سکدا ہے۔ لوگوں ماں ام الخیر فاطمہ ہوئے، پتر غوث العظم پیدا ہوندا ہے، ماں سیدہ فاطمہ ہوئے، پتر شہ کربلا پیدا ہوندا ہے۔ والدین دی طہارت ہوئے بچے نے ایک پیدا ہوندے نے، اے غوث پاک دی سیرت پلے بن لئی، والدین نے ایک ہون، غوث العظم دی ولادت باسعادت، چند دا رولا پہ گیا، چڑھے ہے کہ نہیں کسے صاحب دل نے کیا، سرکار ام الخیر فاطمہ کل بی بی کو لو پچھو تیرے لال نے دودھ پیتا ہے کہ نہیں دن چڑھن تو بعد، اگر دودھ نوش فرمایا تے چن راتی نہیں چڑھیا، کلن والا بھی کامل سی، اگر آپ نے دودھ نوش فرمایا تے چن نہیں چڑھیا، اگر نہیں فرمایا چن چڑھ گیا ہے، کیونکہ وہ سید ہے جڑا ماں دی گود وچ بھی پاک نبی دی شریعت دا احترام کرتا ہے، شریعت مطہرہ دا احترام کرتا ہے۔ تھوڑا جب بیجا پھر کرنے مہربانی، غوث العظم دا مقام ہے۔ حضرت پیر پیرا میر میرا سرکار محی الدین عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ، اللہ نے آپ اونچا مقام عطا فرمایا، سن بلوغت دے اندر آئی یتیم ہو گئے، والد گرامی دا سایہ سر تو اٹھ گیا۔ جیلان دا علاقہ کھیتی باڑی دا حل جو ہے، کھیتی باڑی دا تشریف لے کے جدو حل جویا بیل بولیا، یہ حکایت نہیں، بیل بولیا، کہنے لگا عبدالقادر اللہ نے تینوں اس کام واسطے تے نہیں بنایا، یہ کام کو ہور لوگ کرو، عبدالقادر اللہ نے تینوں اس کام واسطے نہیں بنایا، اللہ نے تیرے کو اور کام لینا ہے، دین دی خدمت دا کام لینا ہے۔ آپ تشریف لے آئے، والدہ ماجدہ تو اجازت لئی، بغداد مرکز علوم و فنون دا
آپ نے بغداد شریف دا سفر فرمایا، اما جان نے درم سی دیتے اپنے جیکٹ دے اندر، کوٹ دے اندر سی دیتے، فرمایا بیٹا میری وصیت یاد رکھ، اے میرا بیٹا کدی جھوٹ نہیں بولنا۔ قافلہ چل پیا، گیلان تو بغداد دی طرف جا رہی ہے، رستے دے اندر ڈاکو آ گئے، ہر بندے نے پوچھتے نے تیرے کول کی گے، ہر بندہ مال چھپا رہی ہے، میرے کول کچھ نہیں کچھ نہیں۔ آپ دی باری آئی، نوجوان تیرے کول کی ہے، فرمائی اتنے میرے کول درم نے۔ چور حیران ہو گئے، ڈاکو حیران ہو گئے، پکڑ کے اپنے سردار دے کول لے گئے، کہنے لگے سردار جی لٹنا علیحدہ گل ہے، معاملہ بڑا عجیب ہے، سارے مال چھپا دے نے، آ نوجوانی دا ہار کر دے میرے کول اتنے نے۔ پوچھیا جوانا کی گل ہے، فرمایا بات اے وے میری اماں نے مینوں وصیت فرمائی سی، جنیا مال روے یا نہ روے اے میرا پتر جھوٹ نہ بولی، یہ غوث پاک دی اماں دی وصیت ہے، کیا اسی اس تے اوتے عمل کرنے ہاں؟ حضرت پیر پیرا میرے میرا بغداد والی سرکار نے فرمایا جنیا مال روے یا نہ روے میری ماں دا عہد و وفا روے۔ ماں نے وصیت فرمائی ہے بیٹا جھوٹ نہیں بولنا۔ حضرت غوث العظم ہوستی ہے جنہیں ساری زندگی جھوٹ نہیں بولیا، اللہ نے اپنی محبت واسطے جس نو اونچا مقام عطا فرمایا۔ غوث پاک تشریف لائے بغداد شریف پڑھنا شروع کر دیا۔ یہ علم نبیان دی وراثت ہے، العلماء ورثۃ الانبیاء، علماء نبیان دے وارث نے، ایک نبی دے نہیں 1.25 لاکھ نبی دے، جڑا علم دین پڑھتا ہے 1.25 لاکھ نبی دا روحانی پتر بن جاتا ہے، کیونکہ باپ دی وراثت پتراں نوں ملدی۔ بغداد شریف فرماندے نے درست العلم حتی صرت کتبہ، قصیدہ غوثیہ شریف ہے، میں علم مبارک پڑھیا، اللہ نے مجھے مقام قطبیت عطا فرمایا۔ آپ نے علوم پڑھے، فقہ حنفیہ پڑھی، حنابلہ پڑھی، مالکیہ پڑھی، شافعیہ پڑھی، سارے امامہ دی فقہ پڑھی۔ آپ خود حنبلی نے، امام احمد بن حنبل دے مقلد نے، بغداد دے اندر چونکہ آپ دی تقلید پائی جاندی ہے، اللہ دے قرآن دیاں تفسیراں پڑھیاں، حضرت غوث پاک نے فقہ پڑھی، جمیع علوم پڑھ لے۔ اللہ اکبر، جدو علم دے حصول تو فارغ ہو گئے، جدو فارغ ہو گئے وعد نہیں کر دے، تقریر نہیں کر دے۔ حضور غوث العظم رضی اللہ تعالیٰ عنہ ایک روایت خواب دے اندر، ایک روایت بیداری دی عالم اندر، تیرے تے میرے آقا کریم علیہ السلام تشریف لے آئے۔ آقا کونین نے فرمایا بیٹا عبدالقادر، یہ میرا پتر عبدالقادر علم دین پڑھ گئے ہیں، تقریر کریا کر، یہ نبیاں والا کام میں لوگوں نے نیک کرنا، یہ بات کرنا نبیاں والا کام میں، یہ میرا بیٹا عبدالقادر تقریر کریا کر۔ عرض کردے نے حضور میں چونکہ گیلان دا رہن والا اجمیہ، یہ لوکی عربی نے، میری زبان دے اندر اتنی فصاحت نہیں جتنی انہاں دے اندر ہے۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرا بیٹا عبدالقادر منہ کھول۔ حضور غوث پاک نے منہ کھولیا، 7 مرتبہ نبی پاک نے اپنا لعاب دہن غوث پاک دے منہ دے اندر لایا، فرمایا بیٹا عبدالقادر تقریر کریا کر۔ یہ رات گزری، اگلی رات آئی، منبع علم حکمت حضرت جناب مولا کائنات مولا علی مشکل کشا آپ تشریف لے آئے۔ آپ نے فرمایا بیٹا عبدالقادر پتر تقریر کریا کر۔ عرض کردے نے حضور میں گیلان دا رہن والا، یہ لوگ بغداد دے رہن والے فصیح نے، میری زبان اتنی فصاحت نہیں۔ فرمایا بیٹا منہ کھول۔ حضرت مولا کائنات حیدر کرار نے 6 مرتبہ لعاب دہن غوث پاک دے منہ دے اندر پایا، تے حضرت پیر پیرا میرے میرا بغداد والی سرکار نے عرض کی تھی حضور ایک مسئلہ تے دسو۔ راتی نبی کائنات نے 7 مرتبہ لعاب دہن لگایا، آپ نے 6 مرتبہ لگایا۔ حضرت مولا علی نے فرمایا بیٹا عبدالقادر پتر نبیاں نال برابری نہیں کری دی۔ آپ نے نال ادب بھی دسے۔ ہن جدو آرڈر ہوئے نا بیٹا عبدالقادر تقریر کریا کر، علم چوٹی دا آپ پڑھے۔ ہن بغداد دا منبر ہے تے سنیاں دا پیر جلوہ گا۔ حضور غوث العظم نے بیان شروع فرمایا، حضرت توجہ میرے ال ذرا رکھنا، سمجھ لینا، انہاں گلاں نوں دل دی لائبریری وچ لکھ لے۔ چوٹی دی عالم ربانی نے اللہ دا قرآن پڑھ دے نے، نبی پاک دی حدیث پڑھ دے نے، بیان فرما رہے توجہ ہے نا جی۔ ہن کچھ لوکاں دی ہونے جی فقیر دی لین ہو رہے تے مولوی دی لین تہاڈی ہوے گی، ساڈی نہیں۔ پیر پیرا میرے میرا حضرت غوث العظم مسجد دا امام منبر دا خطیب،
حضرت داتا علی اجویری جس دا نائی یہ نوما پوتا امام حسن علیہ السلام دا مسجد دا امام منبر دا خطیبی زہد الانبیاء گنج شکردر سے الزامی دا مدرسی مسجد دا امام منبر دا خطیبی محبوب الہی مسجد دا امام منبر دا خطیبی قبلہ عالم محاربی مسجد دا امام منبر دا خطیبی پیر پٹھان مسجد دا امام منبر دا خطیبی پیر سیال شمس العارفین مسجد دا امام منبر دا خطیبی تاجدار گولڑا مسجد دا امام منبر دا خطیبی لوگاں نے داتا علی اجویری نو کیا مولوی صاحب تہاڈی مسجد دا قبلہ درست نہیں فرمایا بے جو گل کرنے ہیں نماز پڑھ لئیے آپ نے نماز نیتی ہے لاہور وچ نے رکوع گئے نے لاہور وچ نے سجدے گئے نے لاہور وچ نے جدو داتا صاحب نے سر سجدے تو چکے ہیں تے سامنے خانہ کعبہ نظر آیا غوث پاک سرکار ان بغداد دے منبر تے جلوگر ہو چوٹی دا عالم ربانی اور اس تے دوڑے شوڑے پڑھ کے ان دی شان ٹوڑ جانا ان دی سیرت ویکھی نہیں کی علامہ ابو الفرج عبد الرحمن ابن جوزی ہوئے جنہیں بہت کتاباں لکھیاں نہیں وہ اپنے کمنٹ دے رہے فرماندے نے میں غوث پاک دی درس قرآن وچ شامل ہویا سرکار غوث پاک نے قرآن دی تفسیر آیت پڑھی ہو دی تفسیر بیان کی تھی ایو میں آیت پڑھی ہے مختصر تانوں بلائے دیئے قسمہ دسی ابن جوزی فرماندے نے حضرت غوث پاک نے قرآن مجید دی ایک تفسیر بیان فرمائی جڑی مینوں آندی سی جب میں تقریر کر رہا ماشاءاللہ علماء نوں آندی کہنے ماشاءاللہ ہے وہ بیان کر رہا ٹھیک ہے دوسری بیان فرمائی فرماندے نے مینوں آندی سی تیسری بیان فرمائی چوتھی پنجویں چھویں ستویں اٹھویں نویں دسویں گیارہویں بارہویں 13 تفسیراں حضرت غوث پاک نے آیت مبارکہ دیاں بیان فرمائیاں ابن جوزی کہندے نے مینوں آندیاں سن جدوں پیر پیرا میرا 14ویں تفسیر شروع فرمائی اے مینوں کوئی نہیں سی آندی ابن جوزی بھی چوٹی دار مہربانی ہے آپ نے 15ویں تفسیر بیان فرمائی ابن جوزی کہندا مینوں نہیں سی آندی میرے ہاتھ کھڑے ہو گئے آپ نے 15ویں بیان فرمائی 16ویں بیان فرمائی 17ویں بیان فرمائی 18 تفسیراں اللہ دے قرآن دیاں بیان غوث پاک نے فرمائیاں نے اللہ اکبر 13 ابن جوزی نو آندیاں سن باقی نہیں اللہ نے قرآن مجید فرقان حمید دا اتنا اعلیٰ ترین علم اللہ نے حضرت غوث پاک نو عطا فرمایا ہن جیندے اتوں ویکھ کے پڑھنا کدی مقدرہ وچ نہیں ہویا انہیں تینوں ہدایت کی دینی اے جملہ پیر فقیر اے نے رستہ بخان والے نشانات مقصود اللہ ہے تے جڑی برجی میڑی ہو گئی لکھیا لاہور 44 کلومیٹر برجی نو جفی پالے دیئے کہ لاہور جائی ہے جیڑا تینوں اللہ دا راہ نہیں دس داؤ کچھ بھی نہیں او برجی میڑی ہے جیڑا آپ کچیاں جی پرتی ہو تینوں پکیاں جی کتھوں کرانا عارف کھڑی فرما گئے رستہ چھوڑ نبی جو ٹریا تے کدے منزل نہ پکی سلطان العارفین فرماندے نے سچائی راہ محمد والا تے جتھوں رب لبیوے ہو کوئی راہ اے غوث پاک کتنے چوٹی دے عالم ربانی اتنا بڑا عالم ربانی ہے موجودہ تفسیر چھپ گئی آپ دی 5 جلدان دے اندر تفسیر الجلانی لاہوروں مل جاندی جی آگئی ہے چھپ 5 جلدان دے اندر تفسیر الجلانی عربی دے اندر پیر پیرا میرے میرا غوث پاک عام نہیں اللہ دے قرآن دا مفسر ہے تے چوٹی دا عالم ربانی ہے چلو عوام نہیں سمجھے گیا 2 جملے میں عرض کرنا ہے علماء واسطے جیڑا علم حدیث نو پرکھن دا ایک علم ہے انہوں کیا جاندہ اسماء الرجال جن دے حدیث صحیح ہے ضعیف ہے صحیح لذات ہی غیر ہی مقبول ہے کی اس علم دے اندر 2 جلدان تہذیب و تہذیب و خلاصہ 12 جلدان تقریب و تہذیب 12 جلدان دا خلاصہ ہے ابن حجر اسقلانی دا انہاں لے ہے حافظ زہبی کڑو انہاں پھر دوہاں رڑ کے مزی کڑو مزی دا استادی معرفت الرجال والا بابا اسماء الرجال عبدالغنی مقدسی جتھے جا کے علم اینڈ دندائی وہ عبدالغنی مقدسی ہے جن دی سب تو بڑی کتاب ہے تے دوجہ فقہ حنبلیہ دی چوٹی دی کتاب ہے المغنی ابن قدامہ دی جن دے ہوتے فقہ ناز کر دی ہے ابن قدامہ تے عبدالغنی مقدسی مامے پھوپھی دے پتر سان یہ شام تو پڑھن آئے کتھے بغداد
یہ دوری ڈنڈے والے دا آستانہ نہیں. بغداد آ گئے کنا کول سرکار غوث پاک کول. 2.5 سال تک عبد الغنی مقدسی حضرت ابن قدامہ المغنی والے غوث پاک کو علم دین پڑھے تے کتاباں چایا. جدو دستار بندی غوث پاک نے فرمائی انہاں دے چہرے اس طرح چمک دے سن جویں 14ویں رات دا چن چمکدا پیا. تے غوث پاک سکا اے علم نہیں دتا اندر والا بھی دتا ہے. پیر پیرا میرا میرا سرکار غوث العظم ظاہری علم دے اندر بھی نے ایک دن جمعہ دا خطبہ ارشاد فرما رہے ہیں حضور غوث پاک آپ دا مرید ہے جس دا نام اس میں گرامی جناب علی الحیتی ہے رحمہ اللہ علیہ. حضرت علی الحیتی انہاں تے اونگ آ رہی تے غوث پاک ہاتھ بن کے کھڑے ہو گئے تے جدوں اونگ تو بیدار ہوئے فرمایا علی الحیتی کیا تسی نیند وچ رسول پاک دی زیارت نہیں کیتی؟ تسی نیند وچ دیکھ رہے سو میں بیداری دے عالم وچ نبی پاک دا دیدار فرما رہے ہیں. اے غوث پاک نو اللہ مقام بیداری دے عالم وچ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم آپ دا دیدار فرما. ظاہری اکھاں مجمع دے اندر نے باطنی اکھاں ہر چیز نو ویکھ رہیاں نے. اللہ نے اونچا ترین مقام حضرت غوث پاک نے دروشی پڑھنا صلی اللہ علیہ وسلم. حضرت پیر پیرا پیر میرا سرکار غوث العظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اللہ نے یہ اونچا مقام بتا. دیکھو توجہ کرنا ایک علم دے اندر آلہ ہوتا ہے پر عمل وچ اتنا بات نہیں ہوتا. علم وچ بھی آلہ نے چوٹی دی عالم ربانی نے تے غوث پاک دی عمر کنی ہوئی ہے توجہ ہے نا جی اے بولنا 90 سے 40 سال اپنے عشاء دے وضو نال فجر دی نماز ادا فرمائی ہے. کنے سال تے اے سید حسنی حسینی سید وہ بھی جان دے سن ساڑھے نانے دا دین. 50 سالہ محو آرام ہوئے نے رات نو ستے ہونے. آخری 40 سال حضرت غوث پاک کدی رات نو ستے نہیں. جیڑا وضو عشاء قائم فرمایا ہے وہ سے وضو نال فجر دی نماز ادا فرمائی. کنے سال اندھیریاں بھی آندیاں نے می بھی آندے نے غمیاں بھی آندیاں نے خوشیاں بھی آندی ہیں. 40 سال عشاء دے وضو نال اپنے فجر دی نماز ادا فرمائی. اے آپ دا زہد تے تقوی صاحبو اے ساڈے واسطے بھی نصیب تم ہی کچھ کریا کر. اے جڑے لوکی تانوں فری ٹکٹ دین والے انہاں دی پیر مولوی لنگری جعلی نعت خاں دی گل نہ منو. سرکار امام زین العابدین دا نام سنے جی زین العابدین کیوں کہتے ہیں؟ 1000 رکعت نماز آپ روزانہ ادا فرماندے نے تے کہ تم ہی کو انہاں دی زندگی تے عمل کرنا کہ تینوں چھٹی ہے. ساڈی قوم دا کل گمراہی ہے ساڈا پڑھے پیا معاذ اللہ ساڈے نقیب وقت دے مجدد تے مجتہد نے قبلہ اج کل نات خاں ساڑے مسئلے دستے ہیں. ایک بڑے سونے نے فرمایا میری امتیوں گھبرایا نہ جے میں رب نو دھیان نہیں لاواں گا تسی پچھوں دی لنگ جایا کہ قوم میری پیسے چھوڑ دی. غوث پاک دا کی قصور سی انہیں عشاء دے وضو نال 40 سال فجر کیوں پڑھی؟ امام زین العابدین دا کی قصور سی 1000 رکعت روزانہ کیوں پڑھ دے سی؟ اگر سیدان دی سیرت پڑھے نا امام حسن مجتبی علیہ السلام امام علی مقام سرکار زین العابدین نے 25 مرتبہ حج کیتا تے بیر علی تو لے کے واپس مدینے تک کدی سواری تے سوار نہیں سن. غلام سواریاں تے سن آپ اکھاں وچ آنسو تے دوڑنا لوکاں کہنا رسول اللہ دے شہزادے ہو سوار ہو تے فرمانا لوگوں سانو رب کول شرم آندی ہے اسی او دی بارگاہ جائیے تے حرم دی طرف چل کے ساڈا جسم پگھلیا نہ. 1000 رکعت نماز امام زین العابدین روزانہ پڑھدے نے. انہاں دے پتر نے غوث پاک
تے آنسواں دے نال پرنالے وچوں آنسو نکلتے سن امام زین العابدین تے مسجد وچ آنا رنگ فک ہو جائے. ہن تڑا مسیتے پھڈا مسیتے پالٹی مسیتے گھر رب دا پنگا لین نوں حق سب دا رنگ فک ہو جانا. حضور کی ہوئے فرمایا پتہ نہیں کہ ساکم الحاکمین دی بارگاہ چا کہ صلی دی بارگاہ چا 150 گھر دے اندر رات دی طریقی دے اندر کھانا بندے سے 150 امام زین العابدین علیہ السلام. امام احمد بن حنبل نے کتاب الزہد چ لکھی تے جس دن دسیا کدی نہیں سی کون جس دن وصال ہویا کپڑے اتارے گئے نا کندیاں اتے لنگر دے نشان پے سن تے انہوں نے گھر نہ پہنچیا پھر پتہ لگا کون سی ونڈن والا جڑا چلا گیا. اے سادات کرام 40 سال عشاء دے وضو دے نال آپ نے فجر دی نماز ادا فرمائی. یہ سرکار غوث العظم عبد القادر جیلانی جڑے سید نے جان دے نے ساڈے نانا پاک نے شفاعت کرنی عالم ربانی بھی چوٹی دے تے عمل دے اندر بھی بے مثلو بے مثال ہے. حضرت غوث العظم رضی اللہ تعالیٰ 40 سال عشاء دے وضو نے فجر ادا فرمائی. آپ دی یہ کیفیت ہے اللہ اکبر. اے اللہ خلاق کائنات دا قرآن اعلان کردا ہے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. فرمایا اللہ دے بندے نے رات پہ جاندی ہے رکوع تے سجدیاں دے اندر گزار دینے. 40 سال عشاء دے وضو نال حضرت غوث پاک نے فجر ادا فرمائی. اتنا بڑا کامل اللہ دا ولی چوٹی دال میں ربانی ہے. تو بھی اٹھیا کر جے دی 40 سال عمر ہو گئی ہے 20 اور رہ گئی ہے جے دی 50 سال عمر ہو گئی ہے تیری 10 اور باقی ہے جے دی 60 سال ہو گئی ہے ہاتھ جوڑے نے تیرا تے ریا ہی کوئی نہیں. قبر تے کوئی نہیں فاتحہ پڑھنے جاندا. قبراں ٹٹیاں پیاں نے پنجر گلدے پئے نے کوئی کسے نوں احساس نہیں. اپنا فکر کر 5 ٹائم دی نماز لازمی کر. اس دے نال تہجد تو بھی پڑھیا کر. 11ویں دا بھی لنگر ہی تے معاشر دا دن ہوے گا. آواز آئے گی لوگو اوے تہجد پڑھن والے کھڑے ہو جان بیلی کھڑے ہون گے. دوجی آواز آئے گی علیحدہ ہو جاؤ علیحدہ ہون گے. تیجی آواز آئے گی جاؤ اللہ تعالیٰ نے اپنی رحمت دے نال تانوں بے حساب جنت عطا فرمائی. 40 سال عشاء دے وضو نال آپ نے فجر پڑھی تے شیطان بڑیاں بڑیاں تے حملہ کردا. اے جڑے نے مختار ہے نا کئیاں نوں اے جڑے کچے عمل ہوندے نے بابیاں دی صورت چاندا ہے. اے کئی گھراں وچ چراغ بنا دے لئی ایتھے جی بابیاں دی حاضری ہوندی ہے. سفید داڑھی والی دی شکل میں ایتھے بابے اسی رہنے ہاں چراغ بالیا کرو لوکی بالن لگ پیندے. رستے جاندیاں جاندیاں کدی درختاں دے جنات دا دور ایتھے جی بابا ظاہر ہویا ہے اوتھے انہاں قبر بنا دتی. مڑے شاہ لبے شاہ کوڈے شاہ پیپے شاہ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا جنے جعلی قبر بنائی اس تے اللہ دی لعنت ہے. رسول پاک دی زبان تو ملعون آدمی ہے جڑا جعلی قبر بنا. شیاطین دا ظہور ہے. بابے نو کی عزت ہے تیرے کمرے گھر وچ آ کے رہے مکان تیرا ہے کہ بابے دا ہے. یہ خرافات نے. حضرت پیر پیرا میرے میرا 11ویں والی سرکار اللہ اللہ کرتے پے نے. حملہ ہو گیا آپ اتو بدل بنیا کہنے لگا عبد القادر بس کر اسی تیرے تیرا دی تو ساڈے تیرا دی بس کر تینوں عبادت دی کوئی ضرورت نہیں. حضرت غوث العظم عام فقیر ہی نہیں شریعت دا چوٹی دا عالم ربانی ہے. اللہ دے قرآن دا مفسر ہے. تے دل وچ خیال آیا عبد القادر تیری کی حیثیت ہے. نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم عام دا آخری وقت ہے. ایک پاسوں مولا علی نے چکیا ہویا دوجے پاسوں حضرت عباس نے چکیا ہویا. قدمین شریفین زمین نہ لگ دے آ رہے نے. تیرے تے میرے آقا کریم مسجد تشریف لے آ رہے نے 5 گانا نماز پڑھنے واسطے اللہ دی عبادت دے واسطے. اے عبد القادر تیری کی حیثیت ہے. جدو نبی پاک نو آخری ویلے معاف نہیں یقیناً ایک کم 2 نمبر ہے. آپ نے لا حول ولا قوت
قوت الا باللہ. یہ جدو پڑھیا شیطان نو اگ لگ گئی, دوڑن لگا کہن لگا عبد القادر مولوی سے تیرا علم تینو بچا گیا. فرمایا ظالم اجے بھی دھوکا دینا ہے, علم نہیں بچایا میرے اللہ دے فضل نے بچایا. فرمایا میرے اللہ دے فضل نے میں نے بچایا. بچتا ہے وہی ہے جس تے اللہ فضل فرمائے, جس تے اللہ تے زہد وچ بھی بے مثال. ہوں آج دی 4 دن کو نمازاں پڑھ لینا وہ بھی دستا ہے میں نماز پڑھ لی. شیخ سادی فرماندے نے ہر میں کعبائے رات دی طریقی ایک جنا ہائی مار کے روندا پہ تے کہہ رہے رب العالمین اگر میں معاشر دے دن کامیاب نہ ہو یا میں نبی نیا کر کے اٹھانا تاکہ تیرے مقبول بندیاں دی بارگاہ میں شرمندہ نہ ہوا. تے لوگاں نو جدو ترس آیا قریب ہوئے دن دا اجالا چڑھیا ویکھیا رات نو ہائی مار کے رون والا کون ہے؟ اے لوگوں عام نہیں, حضرت پیر پیرا میر میرا سرکار محی الدین عبد القادر جیلانی بغداد والی سرکار 11ویں والی سرکار غوث پاک اللہ دی بارگاہ چ ہائی مار کے رو رہے نے, آجزی دا اظہار کردے پے نے, اللہ دی بارگاہ عالی اندر گریہ زاری کردے پے نے. اے غوث العظم سرکار اللہ علم دے اندر بھی بے اپنی مثال آپ عمل دے اندر بھی سبحان اللہ اچھی شان والا ہے, اللہ دی بارگاہ آجزی دے اندر بھی اچھی شان والا ہے. اے اللہ تعالیٰ نے خوبیاں اپنو عطا فرما کے حضرت غوث پاک نو اللہ نے اچھا ترین مقام عطا فرمایا. آپ دے دور دے اندر جڑا محی الدین دین نو زندہ کرنے والا ایک تے معتزلی فرقہ سی, چونکہ آپ نے فقہ دے اعتبار حنبلی امام احمد بن حنبل نو 30 کوڑے روزانہ بائیتے سن, کوڑیاں کھاندے شہید ہوئے, 11 لاکھ حدیث دا حافظ. تے جدو جنازہ اٹھیا نا 8 لاکھ غیر مسلم نے کلمہ پڑھ کے مسلمان ہوئے. ابن حجر لکھی, ابن تیمیہ بعد نے 18 تک بھی لکھی. حضرت غوث العظم رضی اللہ تعالیٰ عنہ جس امام دے مقلد نے معتزلیاں نے انہوں نے شہید کیتا ہے. پہلے سنت دے عقیدے دے خلاف سن, کہندے قرآن مخلوق کے دعا شعا کوئی نہیں پہنچ دی. غوث پاک دی برکت دے نال فرقے دی جڑ کٹی, رافضیت دندن آ رہی سی. غنیت الطالبین وچ آپ نے تفصیل نہ لکھے ہے کہ گمراہ فلاں فرقہ فلاں صحابی نو پیندا ہے, فلاں صحابی نو پیندا ہے, فلاں دے خلاف زہر اگلدا ہے. فرماندے نے سب گمراہ نے. حضرت غوث العظم فرماندے نے امل فرقۃ الناجیہ فہی اہل السنت والجماعہ. لوگوں جنت والی کوئی سڑا کے جڑی جنت نو جاندی ہے انہاں دا نامی اس میں گرامی اہل سنت و جماعت ہے. دوجے مقام تے فرماندے نے فعل المومن اتباع اہل سنہ, مومن لازم ہے اہل سنت و جماعت دی اتباع کرے. اے رستہ ہے جڑا سیدھا جنت نو جا رہا ہے. باقی گمراہ نے. حضرت غوث پاک سانجے ولی نہیں, آپ نے نبی پاک دا دین زندہ فرمایا, گمراہ عقیدیاں دا رد فرما کے اللہ تعالیٰ نے آپ دی برکت دے نال کملی والے دی سنت نو عزت عطا فرمائی. شام دے اندر ایک بہت بڑے عالم ہے جنہ دا نام ہے شیخ محی الدین ابن العربی, ابو بکر دا نام ہے. میں رہا شام کافی دیر اتنے دمشق دے اندر سب تو زیادہ جس مزار تے, چونکہ شام دے اندر اہل سنت دی اکثر اہل سنت نے سب تو زیادہ ساڑھے آنے اے صلاتیہ ملا دی 50 زانہ دنان اتھے ہر سپیکر تے صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ اس طرح ہی پڑھ دینے. میلاد دا جلوس بھی نکلدا ہے. اتھے بین ہے سلفی دی مسجد بین, وہابی مسجد نہیں شام اجے تک نہیں بنا سکتا میرے نام جڑا, کیونکہ انہوں پتہ ہے پاکستان والا پھڈا پی جانا اتنے. انہوں نے علماء بڑے زیرک نے انہوں نے دسیا شام دے اندر ابو بکر محی الدین ابن العربی غوث پاک دے روحانی میں فصوص الحکم آپ دی 16 جلداں دے اندر ہے جڑی عالماں بھی پڑھنی نہیں ہے. ہاتھ کھڑے نے. آپ نے لکھیا 1901 میں عیسیٰ علیہ السلام نے مسجد دمشق دے منارے تے اترنا. یہ اس فقیر نے راز کھولیا ہے. ہن 1441
1901 ਵਿੱਚ ਇਬਨ ਅਰਬੀ ਫਰਮਾਇਆ ਸਰਕਾਰ ਮੁਹਯੀਉদ্দিন ਇਬਨ ਅਰਬੀ ਦੀ ਅੱਬਾ ਜਾਨ ਬਗਦਾਦ ਹਾਜ਼ਰ ਹੋਏ ਗੌਸ ਪਾਕ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ अर्ज करते रहे हजूर दुआ करो अल्लाह मैनू बेटा अता फरमाए। अखां बंद कीतियां दिल दियां अखां दे नाल लोहे महफूज ते छाती पाई दिल दियां भी अखां ने कुरान मजीद फरमाया वज़कुर इबादना इब्राहीम व इसहाक व याकूब उलुल ऐदी वल अबसार मेरे बंदियां दा जिक्र कर इब्राहीम दा इसहाक दा याकूब दा उलुल ऐदी जड़े हत्थां वाले ने ते बाकी लूंजे ने दुनिया वल्लभ सार जड़े अखां वाले ने एक सर दियां अखां ने एक दिल दियां अखां ने आरफे खड़ी रहमतुल्लाह अलैह फरमांदे ने जे रब दिल दियां अखियां देवे ते चानण हो वे नूरों ते महबूबा नू नजरियां वे ते की नेड़े की दूरों हजरत गौसुल आज़म बगदाद वली सरकार ने फरमाया बेलिया तेरे मुकद्दरा में रब ने कोई नहीं लिखिया। अर्ज करते हैं हजरत जी अगर ना लिखिया हुंदा मैनू घर ना दिंदा तुहाडे कोल आण दा मुल की पिया शाम तो चल के मैं बगदाद आया फिर तुहाडी दरगाह ते आण दा मुल की है। गौस पाक सरकार फरमाया अच्छा मेरी कंड दे नाल कंड ला एक असां तैनू अपना पुत्र अता फरमा छड्डने आ। शेख अकबर दे वालिद ने जदों कंड नाल कंड लाई ते मुहय्यिद्दीन इब्न अरबी पैदा जेड़े फिर वहदतुल वजूद वाले सूफी होए ने उन्हां उत्ते कैफियत ते चोटी दा आलम रब्बानी ते उन्हां दे मज़ार ते जेड़ी भी दुआ कीती जा अल्लाह कबूल फरमावे। ये गौस पाक दा फैज़ अस्माउर रिजाल दे अंदर इल्मे तफसीर दे अंदर फिक़ह दे अंदर ये भी 11वीं दा लंगर है कि बला अस्माउर रिजाल जेड़ा फिक़ह भी 11वीं दा लंगर है ते कुरान दी तफसीर भी 11वीं दा लंगर है। ते गौसुल आज़म रज़ी अल्लाह तआला अल्लाह ने चोटी दा आलिम रब्बानी बनाया ते दीन नू आपने खड़का बजा के जिंदा फरमाया। बगदाद शरीफ एक बारी ईसाई आ गया पादरी बाज करदा पे ते बदबू फैलान लग गया कहन लगा लोगों मुसलमानों दे कुरान विच लिखिया ईसा अलैहिस्सलाम मुर्दे जिंदा फरमांदे सन लिखिया क्या मुसलमानों दे नबी भी को मुर्दा जिंदा कीता है जे है ते बखाओ कोई रिवायत लाओ कोई आयत लाओ कोई लियाओ हिकायत के मुसलमानों दे नबी मुर्दा जिंदा कीता होवे। ये बदबू फैला रहा उन्हें पता नहीं सी तवज्जो है ना मुर्दे दा जिंदा करना है वे पहले जिंदा सी मर गया रूह दोबारा लुटा दी जाए रिवर्स गियर लाना जिसम मौजूद है रूह पा देनी मुर्दा जिंदा करना उन्हें पता नहीं सी वो चूंकि नवाकब सी कमली वाले ने वो मुर्दे जिंदा कीते ने जिन्हां विच कदी हयात है ही कोई नहीं सी। ए मुर्दा जिंदा करना बड़ा मोजज़ा ने रसूल पाक ने वो मुर्दे जिंदा फरमाए ने यारा लकड़ी दे तने विच ते हयात है ही कोई नहीं। कमली वाले ने सतूने हनाना ते हाथ रखे है वो बोली बोलने लग पिया नबी पाक को जिंदगी दे दी पत्थर नबी पाक दी निगाह पई पत्थर कहंदा सलाम अलैका या रसूल अल्लाह पत्थर वेते हयाती है ही नहीं सी। नबी पाक ने पत्थर नु बुला छड़िया जबली ओहद नु बुला दिता है गो लेके एक आदमी आया ते हाथी गो पाई हुई है कहने लगा है मोहम्मद दस मेरी बगल विच की है फरमाया मैं दसां या तेरी बगल वाली चीज दसे मैं कौन हां कहंदा अगर बगल वाली चीज दसे ते क्या बात है गो उसने छोड़ी नबी कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया या गब्बो ए गो मन अना मैं कौन हां गो बोली अंत रसूलुल्लाह व खातमुन नबिय्यीन। चलो बस पूरा हो गया चलो बारक आका करीम अलैहिस्सलाम ने पत्थर जिंदा कीते मेरे कमली वाले ने लकड़ी दा तना जिंदा कीता हजूर ने जानवर जिंदा कर दिते ये बड़ा मौजूदा है चन्न तोड़ दिता है सूरज मोड़ दिता है पर वो कह रहा कि मुसलमानों दे नबी मुर्दा जिंदा कीता है ते गौस पाक अल्लाह अल्लाह करदे पे ने ते किसे दस्या हजूर एक बंदा बदबू फैला रहा है
آپ نے نہیں فرمایا سانو کی لگے اسی لنگر پکاؤ، نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبیر۔ حضرت غوث العظم پیرے پیرا میرے میرے اپنے حلقہ درس وچوں اٹھے، بازار میں تشریف لے گئے، فرمایا پھر آ کی آکھے آئی، پھر کیا درا انہیں پھر جملہ درا، میرے پیر شہنشاہ بغداد حضور غوث العظم نے فرمایا میں نبی تے نہیں کملی والے دے غلاماں دا غلام تیرا چیلنج میں قبول کرنا، چل قبر تے لے چل میں مردہ زندہ فرماواں گا۔ ہن اسلام تے قدغن دی گل آئی، 11ویں والی سرکار بازار وچ فرمایا چل میرے کملی والے نے مینا ماری، لے چل مینوں قبر تے میں مردہ زندہ کرنا۔ آپ دی کتاب ہے الغنیہ لطالبی اہل الحق، جنہوں غنیۃ الطالبین اردو کیا جاتا ہے، آپ نے لکھی الفتح الربانی، یہ نہیں پیرو جنہوں 6واں کلمہ بھی نہیں آتا۔ آپ دی کتاب ہے فتح الغیب، فتح الغیب سرکار غوث پاک فرماندے نے بندہ جدو اللہ دا قرب حاصل کردا ہے اللہ نو کلمہ کن عطا کردا، جویں کہندا ہے اللہ اوویں کر چھڑدا، اون دے منہ چوں جو نکلے میرا اللہ اوویں کر چھڑدا۔ گفتائے او گفتائے اللہ بابا، چونکہ فارسی دا مجاز ساڑی قوم دا ختم ہو گیا، گرچہ ادھلکوں میں عبداللہ بابد او دا کیا پھر رب دا کیا ہو گیا، لمٹ مقرر ہو گئی، دن رکھیا گیا، عیسائیاں نے پرانی قبر لبی پرانی، انہیں کہا نواں ہو سکتا ہے تازہ ہو گئے اٹھ کے بہ ہی جاوے، ہڈیاں والا بندہ لبا۔ جدو انہوں نے پرانی قبر لگی حضرت غوث پاک سرکار تشریف لے گئے، انہوں نے کہا جی آج زندہ کرنا ہے، فرمایا گل سنو پتہ ہے کام کی کردا سی؟ فرمایا گان وجان دا کام کردا سی، گاندا وجاندا مریا ہے، جس کیفیت وچ مریا ہے اسی کیفیت وچ اٹھے گا۔ حضور غوث پاک نے ٹھوکر ماری قبر نو، پیرے پیرا میرا میرا بغداد والی سرکار نے فرمایا، آپ نے فرمایا کم بے اذنی، اٹھ عبدالقادر دے حکم دے نال، اٹھ میرے حکم دے نال، کیونکہ کلمہ کن اللہ نے آپ نے عطا فرمایا سی۔ جدو آپ نے ٹھوکر ماری قبر پھٹی، غیر مسلمان دا مجمع مسلمان بھی نے ویکھتے پہنے قبر پھٹی، گان بجان والا اٹھیا، غوث پاک دی شان گا رہی ہے، تے جندو ساریاں نے ویکھیا اسلام نو جت اللہ دیتی، کفر نو شکست ہو گئی، اور جننے غیر مسلم نے غوث پاک دے قدمہ اتے گر کے کملی والے دے پکے غلام ہو جاندے نے۔ یہ اللہ ساڑھے پیر نو شانہ دیتی، اسے واسطے سے کہنے ہیں کیا کیوں نا، اسے واسطے کہنے ہیں کہ زندگی حقیقت میں بس اسی نے پائی ہے، مصطفیٰ کی غلامی میں موت جس کو آئی ہے، اور بات میرے مرشد نے مجھ کو یہ فرمائی ہے کہ جو نبی کا ہو جائے، جو نبی کا تو انہوں کسے پیر پھر سو تک نہیں بننے آگے تُسی نہیں بولنا، جو نبی کا ہو جائے اس کی کل خدائی ہے، اور بات میرے مرشد نے مجھ کو یہ فرمائی ہے کہ جو نبی کا ہو جائے اس کی کل، جیڑا کملی والدہ ہو جائے اللہ کائنات استی کر دے۔ غوث پاک سرکار دا مردیاں نو زندہ کرنا، 12 سال بعد ڈبا بیڑا تارنا تے چیز ہی کوئی نہیں، ہجو کیویں تار لیا؟ اسانے اصحاب کہف 309 سال بعد کیویں اٹھ کے آ گئے؟ وہ 12 سال بڑی چیز ہے کہ 300 سال بڑی چیز ہے؟ اللہ دا قرآن کہندا ہے ولی 309 سال بعد اٹھ کے تشریف لے آئے۔ 300 سال سورج نال تے 309 سال چند دے، ستے رہے نہ شوگر لو ہوئی نہ ہی نبض رکی۔ اللہ فرمایا جدو ستے پہنے وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ، اسیوں دیاں کروٹاں بدلنے ہاں۔ بچہ تو نمہ کاکا پیدا ہوندہ ہے، اندھی نیند ہوندی ہے 22 گھنٹے، با ماں دا دودھ پیندہ پھر سو جاندہ ہے، تے ماں ستے پہ دی نا کروٹ بدل دی ہے کہ تھک نہ جائے۔
اللہ فرماندا ہے انہاں دیاں کروٹاں اسیں بدلنے ہیں ساڈے جو ہے دائیں تے بائیں کروٹاں 309 سال بعد اٹھے تے 12 سال تے شاہی کوئی نہیں. اللہ نے غوث پاک نے شان عطا فرمائی آپ دا جبہ چوری کرنا آیا اپنے وقت دا کتب بنا چھڑے ہے. ایک غوث پاک نو اللہ شکر رب دا کرم ہی بڑا غوث پاک نے تے غوث پاک بھی انج عبادت کیتی ہے وہ جان دے سن زندگی مڑ مڑ نہیں آنی مار اساں بھی جانا ہے تشریف وہ بھی لے گئے 40 سال عشاء دے وضو فجر دی نماز ادا فرمائی تے بعد والے جننے ولی نے سارے گردن جھکائی آپ دی بات ہن جڑی رافضی پارٹی ہے نا غوث پاک نو سید نہیں مندے لئی انہاں دا کوئی لینا دینا نہیں غوث پاک نال. حضور غوث العظم نے بد عقیدہ دا رد فرمایا ہے اور آپ دی تصنیفات دے اندر اج تک رد موجود ہے. اللہ نے ساڈے پیر نو اتنا اونچا مقام عطا فرمایا تے ہر ولی نے غوث پاک کو مدد منگی. غوث پاک فرماتے ہیں نظر تو الہ بلاد اللہ جمن کا خردلت لا حکم اتصالی میں اللہ دے سارے شہراں نو تکیا میں نو اس طرح نظر آئے جے میں رائی دا دانا پیا ہوئے. یہ آپ دی نظر دا غوث الجن والانس جنہ دے بھی غوث نے انسانہ دے بھی غوث. آپ دے حلقہ درس دے اندر بات فرما دے سن لکھاں دا مجمع سی جتنی آواز قریب والے نو آ رہی ہے اتنی دور والے نو آ رہی ہے. اے آپ دی بڑی کرامت آپ نے اسلام زندہ فرمایا تے اللہ نے تا قیامت غوث پاک دا سورج چاڑ چھڑیا فرمایا لوکاں دے چڑھے تے ڈوب گیا میرا سورج چڑھیا ہو. فرماندے نے مرید لا تخف میرے مرید ڈری نہ. پوچھا حضور تہاڈا مرید کون ہے؟ فرمایا قیامت تک میرے نال پیار کرنے والا. غوث پاک دا مرید ہر سلسلے اے جڑے سلسلے نے نا نبی پاک دے سمندر چو دریا وگدے جڑا کسے وچوں بھی پیے ہوئے نبی پاک دا سمندر ہی تے ایویں نہیں اونچ نیچ کرنی چاہیے کسے بزرگاں جڑا اللہ دا ولی ہے انہاں ویر کی رکھنا وہ جڑے اللہ دا جو پیارا ہویا. مولانا جلال الدین روم فرماندے ہیں جدو بندہ اللہ تعالیٰ بندے تے لعنت دا ارادہ کر دے نے نا وہ بندہ اللہ والیاں نو بک بک کرنا کرنا سمجھو نا جڑا بک بک کردا ہے صحابہ نو پیندا ہے اہل بیت نو پیندا ہے 11ویں والی سرکار نو پیندا ہے اللہ نے اس تے لعنت دا توق پا چھڑیا. وہ جڑا بھی سلسلہ ہوے شان والا شاہ نقشبند نے بخارا وچ بہ کے غوث پاک کو عرض کی. شیخ شہاب الدین سہروردی آپ دے خلیفہ نے آپ دے خلیفہ بہاء الدین ذکریہ ملتانی ملتان والے 17 دے قاری سن 7 قراتاں تے 10 روایتاں دے عالم سن تے روزانہ چاشت وچ ختم قرآن بلا ناغا جی حضرت غوث بہاء الدین ذکریہ ملتانی دی شان تے خواجہ غریب نواز معین الدین جدو آئے نا سرکار غوث پاک دے یہ سلسلے دی فرع 6 سلسلہ علیہ چشتیہ تے بولا نات جادوگر آیا آپ دے گلاں وچ ناگ پائے سن پجویں ڈی دی فلماں چ شیراں دی سواری تے اگ دا حصہ خواجہ صاحب ڈرے نے کیونکہ آپ ہی نے نہ آئے کسے کلیا سی تے آپ نے جدو اللہ دا قرآن پڑھیا جتھے قرآن بولے اے گلاں بڑیاں نے جی جن بڑے پرانے ہو گئے نے جانتے نے یہ جھوٹ ہی وہ جی جندرا بج گئے ہے جڑے آپ ہی اپنے جوگی ایمنیاں گلاں کرتے جتھے قرآن دی بولی چڑھ جائے اتھے تے جادو رہندا ہی کوئی یہ پکی گل ہی بڑے بڑے جادو کر بیٹھے ہون تے قرآن مجید انہاں دا حصار توڑ چھڑدا ہے. جدو خواجہ غریب نواز قرآن پڑھیا نا اجمیر وچ حافظ قرآن سے تے شرک ٹٹ گئے سپ گر گئے شیر دوڑ گئے جادوگر قدماں وچ گرے کملی والے دا کلمہ پڑھ کے مسلمان ہو خواجہ صاحب دی نگاہ محبت دے نال 92 لاکھ نو محمدی رنگ چڑھے. ساڑھے حضرت شرکپوری سرکار بڑے رحمت اللہ علیہ آپ نے اپنی مسجد شتیر تے لکھایا سی یا شیخ عبدالقادر جیلانی شیخ للہ مامو کانجلی علاقہ ہے فیصل آباد دے علاقے اتھوں دے سلفی مولوی وہابی عالم جنہاں دا نام عبداللہ وہ شرکپور شریف آئے
آپ نوں ملن واسطے کہ عالم اچھے نے زیارت کر کے آواں تے جدوں شتیری ویکھی مسجد دی انہاں کہیا تے شرک ہویا کم خراب ہے تے سرکار میاں صاحب رحمت اللہ علیہ شرک پوری والی سرکار آپ آ گئے آپ نے فرمایا کیتی یا شیخ عبد القادر جیلانی شیئا للہ جدو حضرت میاں صاحب نے جملہ فرمایا اس غیر مقلد نو خوشی پہ گئی جدو ہوش وچ آیا الٹیاں آن لگ پیاں او دا تزکیہ ہوئے جدو نجاست نکلی ہن آج جینر کھڑا ہو گیا لوکاں کیا کہ تکیئی انہیں کیا کی دسا میں جدو آیا سا میرا عقیدہ ہو رہے جدو حضرت میاں صاحب نے غوث پاک دا نام لیا میں تکیہ بغداد والی سرکار میرے سامنے تشریف فرمانے غوث پاک تشریف لائے یہ اللہ نے رتبہ غوث پاک نے عطا فرمایا تے ہن 11ویں شریف دن 10واں رات 11ویں ان دے اوتے بے شمار دلائل دن 10واں رات 11ویں باقاعدہ حدیثاں نے جدو پہلی بارش نازل ہوئی بران رحمت دن 10واں رات نوح علیہ السلام دی کشتی جودی پہاڑ تے لگ گئی دن 10واں رات ابراہیم علیہ السلام نے پتر نو چھری تھلے لٹایا اے قربانی کیڑے دن دیندے ہو 11ویں نہیں کھیچتے گوشت نہیں کھاندے سالانہ 11ویں سارے مندے ہو ابراہیم علیہ السلام دا اتورس بابا جی دا سالانہ تے رب دی دعوت گوشت تے دن 10واں رات یعقوب علیہ السلام نے یوسف علیہ السلام ملے دن 10واں رات 11ویں داؤد علیہ السلام نے بادشاہی ملی دن 10واں رات 11ویں نبیوں نے کتاباں ملیاں دن 10واں رات 11ویں کملی والے دی امت میں دن خالی سی امام علی مقام نے ہر چیز قربان کر کے دین بچایا دن 10واں رات 11ویں غوث پاک بھی اللہ اللہ کرتا اللہ نے ساڑھے پیر نو اس چے مقام عطا فرمایا تے مسلمانہ تیرے واسطے سارے ٹر جانا ایک تے گل لے وے غوث پاک قرآن دے مفسر نے جننے تبرک نے نا سارے تھلے نے قرآن مجید تو اچھا تبرک کوئی نہیں موجود میں خانقاہ تے حاضر ہویا بہت بڑی سیدی خانقاہ حاضری دا شرف حاصل ہویا تے اتھے مسجد وچ صف کوئی نہیں سی کہ اسی نماز پڑھنی اذان دا تصور کوئی نہیں سی وہ سید نے جڑے پہلے دین لے کے آئے تے کہا کہ سائیں ہی ستون مدینہ شریف تھی آیا ہے تے لنگر ڈالو میں کیا او جڑا قرآن ہی نا اور شاہ تو آئے یہ تے مشکوک کی پتہ نہیں آیا ہی کہ نہیں اور شاہ تو آئے اس تبرک تو اچھا تبرک ہوئی ہن اہل بیت دی گل تے کر دے ہو شرم آنی چاہیے دی مولا علی پاک دا انج ذکر کر دیاں حیدر کرار کونے ایک رکعت وچ قدم رکھے دوجی رکھن تو پہلے سارا قرآن پڑھ جاندا کدی اس گل تے بھی غور کیتا رات مک جائے مولا علی دا سجدہ نہیں مکدا کہ نہ ہی لانا سکا تے امام علی مقام نے نیزے تے چڑھ کے کی پڑھیا سی تانوں ہٹک کر گئے نے جو سیداں دسیا وہ تے کم از کم کر لو انج کہندے ہو جس نیزے تے چڑھ قرآن پڑھیا اس کربل دے کاری دا واسطہ ہی تینوں اٹک ہو گئی ہے شب عاشور کربلا وچ قرآن پڑھیا گیا ساری رات انہاں نیزے تے پڑھیا مولا علی نے ایک رکعت قدم رکھیا دوجی تے رکھن تو پہلے اللہ دا قرآن ختم کر مولا علی دا لوں لوں قرآن زہرا پاک چکی پیسدیاں نے 15 سپارے قرآن دے تلاوت ہوندے نے حسنین کریمین دا ناشتہ تیار ہوندا یہ عمل تو انوٹا ہے زندگی استی ہے جڑا انہاں والا عمل لے کے جا اے امی بائی زندگیاں گلاں تے نہ آئی تانوں جنت فری مل دی اللہ دا سودا بڑا مہنگا اگر فری مل دی ہوندی غوث پاک 40 سال عشاء دے وضو نال فجر نہ پڑھ دے امام زین العابدین پاک 1000 رکعت نماز نہ پڑھ دے کربل دا لاڑا کربلا وچ خاندان نہ کوہاندا مولا علی دنیا نو 3 طلاقاں نہ دیندے حیدر کرار ساری رات قیام نہ کر دے تے رات مکی زہرا پاک دا سجدہ نہیں مکیا زہرا پاک سجدے نہ کر دیاں اللہ اکبر ہر پہ سید دسیا لوگوں عملاں دی لوڑ آنی ہے بلے شاہ رحمت اللہ علیہ بہت بڑا شریعت دا عالم ہے آپ فرماندے نے اوتھے عملاں دے ہونے نہیں نبیڑے
کسے نہیں تیری ذات پوچھنی، یہ نہیں پوچھنا کیڑی برادری دا ہے، اوتھے پوچھنا لے کے کی آیا، لے کے کی آیا، عمل لے کے جائیں گا اللہ تیری قبر نو منور فرمائے گا۔ جڑے کام اسی کرتے کوئی موت سر تے آئی ہوئی، اس واسطے صاحبہ نہ اتھے رہا ہے نہ کسے رہنا ہے۔ کچھ بندے نو شہوت ہوندی ہے میری مشہوری ہوئے، میرا نام ساڑھے حضرت میاں صاحب بڑی سرکار شرپور شیف والے جا رہے کلے جاندے سے، کوئی استقبال نہیں سی ہوندا، اسی اپنے بزرگاں دے عرس ویکھے ساڑھے اسا تشریف جان حکم ہوندا ہے کوئی بندہ اٹھ کے نہ کھڑا ہو، سارے بیٹھے رہن تے انہاں اللہ دسیا سانو ساڑھے او دلاں وچ وستے، انہاں اپنے استقبال نہیں کیا، سبحان اللہ، اجے تک بھی ساڈا نظام چلدا۔ سرکار شرپوری تشریف لے جا رہے ہیں، کسے صاحب دل بندے پوچھیا بابا جی کتھوں آئے؟ فرمایا بیلی عالم ارواح چو، اسی عالم ارواح چو ہی آئے ہیں۔ بابا جی کتھوں آئے ہو؟ فرمایا عالم ارواح چو۔ تے بابا جی کتھے جانا ہے؟ فرمایا عالم برزخ قبراں والا جانا۔ تے بابا جی کون ہوندے ہو؟ جے پوچھدا کون ہوندے تہاڈی قوم کی کون ہوندے ہو؟ فرمایا مسافر۔ تے تہاڈا نام کی ہے؟ فرمایا بیلی ایتھے سدا نام اللہ دا۔ سکندر مریا نا تے ماں جا کے قبرستان تیجے دن آندی ہائے وے سکندرہ، تے غور کن قبرہ کڈن والے کہندے نے بے بے کیڑے سکندر دی گل کری، ایتھے کئی سکندر پئے ہوئے، بڑیاں بڑیاں چدراواں قبراں وچ نے، کسے دا نام کوئی۔ یہ بھی ایک شہوت ہوندی ہے، ذرا میرا اٹھ کے استقبال کرو، نعرہ مارو، باچ کنوں آنا بھلے یار اللہ بخش لے وے تے بڑی گل ایتھے ایڈی اونچیاں ہستیاں عاجزی کردیاں نے، استشائی کوئی۔ اس واسطے صاحب اے جڑا تبرک آئے نا رب دا کلام، اینو گھر نو آباد کرے دے نور دے، تاں مولا علی راضی نہیں تیرے تے، نہ کربلا والے راضی نہیں، تاں غوث پاک راضی نہیں۔ قرآن پڑھیا کرتی ہیں بہنا، قرآن مجید پڑھ نماز پڑھیا کر، تیرے نال کسے نہیں جانا، کلے جانا۔ مولوی عبداللہ صاحب کیا گیا نہیں تیرا لمحی سفر مسافرہ، او تو پینا ہی کلے ہی راہ، تینو ہتھیں ودیا کرنگے سب مل کے پین پرا، پینا نے الوداع دروازے تو کر دینا، ویرہ نے مٹی پا کے کر دینا، کلیاں جانا کدی اگلا بھی فکر کریا کر، کامیاب وہ بندہ ہے جدی قبر تے حشر بہتر ہو جائے گی۔ اے غوث پاک دی سیرت ہے، اللہ تعالیٰ آپ کی سیرت عمل دی توفیق نہ فرمائے، تو عمل دا ماحول پیدا کرو، محمدی ماحول، برکت اس کے اندر ہے۔ اللہ انجمن غلامان غوثیہ مہریہ جنگر شریف اور کھنگر شریف، اللہ تعالیٰ سب کو نہیں ہو جاندہ ہے، اللہ سب نو برکت عطا فرمائے۔ حضور غوث العالمین دی بارگاہ چ اللہ ساری حاضری قبول فرمائے۔ وما علیہ جی اگلا